شوق ظاہر اے، ویکھو جی، عشق ای اے۔ ایہہ کدوں لگا، کنی دیر ہو گئی اے؟ ایہہ جی مینوں تقریباً 15 سال گزر گئے نیں۔ اس کم دے پچھے وزیر آباد، گجرات، منڈی بہاؤالدین تے سیالکوٹ دے چکر لاندا رہیا۔ بوہے غیر خیالاں دے بند کر کے، ذکر فکر جگا کے جاگیا کر۔ واہ جی واہ، واہ۔ ہووے عشق سینے اگ بھڑک جاندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ اکھان بنیا اے کہ بچہ بغل وچ تے ڈھنڈورا شہر وچ۔ ساڈے حافظ آباد دے وچ ایسا کلام پڑھن والے تے اینے باریک بندے نیں جیہدا مینوں اندازہ نہیں سی۔ اس کم دے پچھے وزیر آباد، گجرات، منڈی بہاؤالدین تے سیالکوٹ دے چکر لاندا رہیا۔ اج مینوں بڑی خوشی محسوس ہو رہی اے۔ میرے نال کال تے ہستی موجود اے، اوہناں دا ناں محمد نذیر درویش اے۔ سولنگی کھرل دے نیڑے اک پنڈ اے روپے کی چدھڑاں، ضلع حافظ آباد دے۔ اوہناں نال میری کل گل ہوئی تے میں خوش وی ہویا تے حیران وی ہویا کہ اینے انمول ہیرے اوہ میرے اپنے حافظ آباد ضلعے دے وچ نیں۔ بابا جی جانی شاہ سرکار دے دربار تے ہوندے نیں۔ اج اسی اوہناں نال گل بات کرنے آں، نالے اوہناں کولوں سائیں سردار دیاں کجھ رباعیاں سننے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، سلامتی، ایمان، رحمت خدا دی۔ نذیر صاحب، میں تہاڈا تعارف تے کروا دتا اے، تسی خود وی اپنا تعارف تھوڑا جیہا کروا دیو۔ روپے کا چدھڑاں دا پنڈ اے، اوتھے سید دا دربار اے۔ جی جی۔ بابے جانی شاہ دا، اوہدا میں نوکر ہاں۔ ہاں جی۔ ایہہ ضلع حافظ آباد پوندا اے تے اڈا سن جلال پور بھٹیاں تے رسول پور تارڑاں دے سینٹر اے، سولنگی کھرل اے۔ سولنگی کھرل جی۔ اوتھوں دے اسی رہن والے ہاں۔ جی جی۔ تے میں درویشاں دے ناں وچ آؤنا، میں سلطانی درویش ہاں۔ حاجی عبدالمجید سلطان دا میں مرید ہاں۔ حاجی عبدالمجید سلطان صاحب دے تسی مرید ہو؟ جی ہاں، جی ہاں۔ اک شوق اے سانوں کلام سرکار دا بولنا، سننا۔ جی جی۔ اس شوق رکھ کے تے تاں اک دوجے دے سنگتاں کول بہنے آں۔ جی جی۔ شوق ظاہر اے، ویکھو جی، عشق ای اے۔ ایہہ کدوں لگا، کنی دیر ہو گئی اے؟ ایہہ جی مینوں تقریباً 15 سال گزر گئے نیں۔ اک ایتھے سید امراء کلاں پنڈ اے، بنی کے تارڑ اتے، اوتھے۔ پنڈ دا ناں کی اے جی؟ امراء کلاں۔ امراء کلاں بنی کی تارڑ دے نال اے، ایہہ وی حافظ آباد ضلعے دے وچ ای اے۔ ضلع حافظ، اوتھے شاہ امیر کا دربار اے۔ شاہ امیر دا دربار اے، جی جی۔ گیا اوہناں دے عرس تے۔ ہاں جی۔ اوتھے میں راتی کلام بولدا رہیا۔ ہاں جی۔ فیر میں سرکار دی 8 سال ڈیوٹی کرنی پئی۔ اوہناں دی؟ محبت نال، محبت نال اسی فضل شاہ سید دی میں 8 سال ڈیوٹی کیتی۔ اگوں مینوں سائیں سردار دے کلام آ گئے، اوہناں دا کلام نال محبت بنی تے میں سرکار دے کلام بولن لگ پیا۔ واہ جی واہ۔ ایہہ سانوں دسو کہ کیہڑی کیہڑی کتاب تسی اوہناں دی پڑھی اے؟ جی، میرے کول کتاب ذکر خیر اے، دکھ دا دھواں اے۔ اچھا، ایہہ دو کتاباں نیں۔ محمد نذیر صاحب، تسی سانوں ہن سائیں سردار علی سردار باجوہ اوہناں دیاں کجھ رباعیاں سناؤ، تے تاکہ ساڈا وی دل جیہڑا اے اوہ اس صوفیانہ کلام توں منور ہووے۔ واہ جی واہ۔ گل اک ہوندی، لکھاں ول ہوندے۔ واہ۔ گل والیاں نوں گل رڑک جاندی۔ ایویں گل اے۔ مجنوں وچ جنگلاں دے آ مارے۔ آہا۔ تار لیلیٰ دے منگوے کھڑک جاندی۔ ایویں گل اے۔ سُر تال دا کوئی سوال وی نہیں۔ واہ۔ ہووے عشق سینے اگ بھڑک جاندی۔ تے مرن وچ اڈیک سردار سائیاں، آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ واہ جی واہ۔ کتا نفس ددھ ایمان چٹے۔ آہا۔ اندر سائیں جے کول نہ ہاں ہاں۔ اوس جنس نوں وٹا لگ جاندا اے، جیہدے وچ باکھوٹ دا رلا ہووے۔ واہ جی واہ۔ جنہاں واسطہ پاکاں دے نال پایا اے، اوہناں ہتھ وجود دی کلا ہووے۔ بے شک۔ ہتھ جوڑ کے سائیں سردار آکھے، میری گل سمجھیں، تیرا بھلا بھلا ہووی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ او حسن تاں ان حسن دے ناز وچوں، حسن تاں ان حسن دے ناز وچوں، واہ جی واہ۔ صادق عشق پیدا بے نیاز کر لے۔ واہ۔ صورت تاں صورت بن کے صورتاں نوں، صورت تاں صورت بن کے صورتاں نوں بے صورت دے ول پرواز کر لے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ بندہ تاں جے بندہ بنن خاطر، جے کوئی بندے نوں بندہ نواز کر لے۔ واہ جی واہ۔ تے گل تاں ایہہ گل سردار سائیاں، جی، جے کوئی سنن والا پیدا راز کر لے۔ واہ۔ تاراں کھچ۔ واہ۔ تاراں کھچ وجود دے ساز دیاں۔ آہا۔ سونہاں اپنے راگ ویراگ دا رو۔ رو، واہ۔ چھیڑو پاک دے آسرے چھیڑ چھیڑی۔ واہ جی واہ۔ ویلا اپنے نفس دا جھاگدا رو۔ واہ۔ گھوڑے حرص دے زین توکلے دی، رکھ اپنی ڈور تے واگ زارا، ساہ جائے تے فیر سردار تیرا مالک آکھنا اے، توں جاگدا رو۔ جے کر جاگنا اے۔ آہا۔ جے کر جاگنا اے توں جاگ لئیں، رب کامل اوہنوں ہتھ پھڑا کے جاگیا کر۔ واہ۔ بوہے غیر خیالاں دے بند کر کے، ذکر فکر جگا کے جاگیا کر۔ واہ جی واہ۔ تے نقشہ پیر دا سامنے رکھ کے تے، واہ۔ آنسو درد وہا کے جاگیا کر۔ واہ جی واہ۔ او لگ جائی دی جاگ سردار سائیاں، اپنا آپ مٹا کے جاگیا کر۔ واہ جی واہ۔